یار، پتہ کی گل آ، ادھے پیسے توں ہن لے لے، ادھے پیسے میں تینوں اوتھے جا کے دے داں گا۔ یار میرا بھرا، تیرے نال میں اینی دیر رہیا، تینوں میرے تے ایہہ وی اعتماد نہیں ہیگا یار۔ یار میں اوتھے جا کے جدوں توں کم تے لوا دیں گا نا، تے میں تینوں بقایا پیسے دے داں گا یار، مہربانی کر یار۔ چلو ٹھیک ہے، میں کردا کوشش یار۔ اللہ حافظ۔ پت، کی پریشانی آ؟ کچھ نہیں امی جی، ویسے ای۔ نہیں پت، توں میرے کول دس، میں تیری ماں آں، توں مینوں دس تاں سہی وی کی پریشانی بنی آ؟ ماں جی، اوہ زبیر نہیں ہیگا، اوہنوں فون کیتا سی، میں کہیا میرا ویزا بنا دے دبئی دا نا۔ ہاں جی۔ تے کہندا پورے پیسے دے۔ ہاں جی۔ امی جی، اینی دیر نال رہے آں، اعتماد ای کوئی نہیں ہیگا۔ میں کہیا ہن میرے کول نہیں پیسے ہیگے، بقایا توں اوتھے جا کے لے لئیں۔ ہاں جی۔ تے کہندا نہیں جی، ایتھے جیہڑے کفیل آ اوہناں نوں پیسے پورے دینے پیندے آ، ایتھے دے معاملات ہور آ، پاکستان نہیں ہیگا۔ ہاں جی۔ ایہی یار دوست آ امی، تہانوں پتہ کہ نال بیٹھ کے کھاندے رہے آ۔ ہاں جی۔ تے تسی کہندے ہوندے سی، پت تیرے یار آ، تیرے دوست آ، تسی وی اوہناں نوں بچیاں طرح خیال کردے سی۔ ہاں جی، ہاں۔ اج یار دوست امی سارے ای بدل گئے۔ اوہ تے جو کچھ وی اللہ تعالیٰ کردا، بہتر کردا آ۔ پت میں صدقے جاواں، رزق اللہ کولوں منگو، اللہ رزق دے دیندا آ۔ اللہ ستویں آسمان تے رزق اللہ تعالیٰ عطا کردا آ۔ میرا پت، اللہ تعالیٰ بہت رزق دؤ گا۔ جیہڑے انسان چل گئے، اوہناں نے واپس نہیں آؤنا۔ پت، تیرے بچے نکے نکے آ، اپنے بچیاں دے وچ رہ۔ بچیاں دی کیریئر بن جائے گا، بچیاں دی اینی ٹینشن نہیں مینوں جنی تہاڈی ٹینشن آ۔ امی، میں کوئی پیسے کماؤں گا، تہاڈا اچھے ہاسپٹل چ لجا کے علاج کرواواں گے۔ او پت، میری گل سن، جے اللہ شفا دوے، شفا دے سکدا۔ میریاں اکھاں نوں انشاءاللہ تعالیٰ مینوں امید وا کہ میریاں اللہ نے اکھاں ٹھیک کر دینیاں۔ میں توکل رکھ کے بیٹھی آں۔ مینوں ڈاکٹراں دی نہیں ضرورت، مینوں دوائی دی نہیں ضرورت۔ پت، میرا بچہ میرے کول ہوؤگا، تیرے بچے تیرے کول ہوؤگے، مینوں سکون ہوؤگا۔ السلام علیکم ماں جی۔ وعلیکم۔ بیٹھے ہو؟ السلام، گلزار احمد؟ ہاں جی، ہاں جی۔ لے وی ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ امی، اوہ ہن عمر بھائی فیر ارادہ بدلی پھردا، کہندا ہن نہیں جانا باہر، تے اوہنوں تسی تے نہیں کچھ کہیا؟ ہاں جی پت، میں ہی کہیا۔ لے ماں، فیر توں ویکھ لا، اوہی کم کردی نا۔ ایتھے کی کریے ہن، میں ایتھے ویہلا ٹریا پھرن ڈیا، کم کار لبھدا کوئی نہیں۔ قرضے والے جیہڑے آئے دن دروازہ کھڑکا دیندے آ کے وی ساڈے پیسے دے دیو۔ کوئی پیسے ہون کسے دے تاں وی آ، کوئی 10-15 ہزار والے وی انج کہندے جیویں پتہ نہیں کنے کو دینے آ۔ او پت، ایہہ گل، اوہ دوسرا میرا پت۔ تے فیر ماں جی، اوہنوں جا لین دیو نا، کوئی 2-4 سال لا آوے، کوئی بن جاوے کچھ۔ ایداں تے نہیں نا کچھ بنن ڈیا، ایتھے تے کم کار کوئی نہیں۔ نکے نکے بچے آ رہے۔ پت، تیرا ہلے شادی کرنی آ، تیرے بچے جس لے ہو گئے، تینوں پریشانی ہونی آ، تیرے بچیاں نوں وی ہونی آ۔ دونے بھرا انشاءاللہ تعالیٰ ایتھے تسی اپنا کاروبار کرو۔ کی کریے، ایتھے کوئی کم ہووے تے کریے نا، کم تے ہے کوئی نہیں، دیہاڑیاں کریے۔ پت، اللہ نے کوئی نہ کوئی کم دے دینا تہانوں۔ ہاں، پتہ نہیں رب نے کدوں ساڈی سننی آ، اسی تے بس نا۔ اللہ تے توکل رکھی دا ہوندا۔ اوہ توکل تے ماں جی رکھیا وا، ہن اللہ پاک مہربانی کردا وا، لیکن ایہہ آ کہ انشاءاللہ تعالیٰ پنج وقت نماز پڑھ کے تے ایس طریقے دے نال ہتھیلیاں چک کے دعا منگنی آ ایتھے ہتھ رکھ کے۔ تے اج پت رات جیہڑی آ لیلۃ دی 27ویں دی آ، اللہ منظور کروگا تہانوں، اللہ تعالیٰ رزق ساریاں نوں دؤگا۔ تے بس نا ہن میرا آخری سوال ایہہ آ کہ میرا پت ہن نا اوہنوں وی حوصلہ دے کہ بھائی رزق اللہ نے دینا، توں ماں جی دا کہنا من۔ او پت ماواں تڑفدیاں، او پیو مر گئے آ، ماواں مر گئیاں، او تڑفدیاں مر گئیاں۔ تے پت ماواں نوں پت کدوں لجھنے آ؟ کتے ماواں نے جا قبراں دے وچ پینا۔ تے پت ساریاں نوں اطلاع میں دینی آں کہ بچے جنے وی باہر گئے ہو آ، اپنیاں ماواں دے کول آوو، اپنیاں ماواں دے آ کے حال دیکھو، آ کے ضرور بر ضرور اپنیاں ماواں نوں آ کے دیکھو۔ پت ہن نا بالکل نہیں نہ کر۔ ٹھیک آ نا؟ ٹھیک آ ماں جی، گل تے تہاڈی واقعی ٹھیک آ۔ ہاں جی۔ جنے میرے دوست ویر بھرا باہر گئے نیں، اپنے والدین دا خیال لازمی کرو، کیونکہ کم یا پیسہ تے رہ جانا ایتھے ہی، تے جدوں ایہہ شخصیتاں ٹر جانیاں نا، ایہہ نہیں لبھنیاں۔